ہسپتال اسی الحمدللہ پہنچ گئے۔ جنت گل نوں جی میں پھڑ لیا تے مقدس نوں آسرا لے کے اتردی ہے۔ جنت گل سوں گئی ماشاءاللہ۔ نیند آ گئی۔ خراب آ، تاں کر کے ساڈا کل دا ولاگ نہیں آیا سیگا تے کافی میری بھیناں نے کمنٹ کیتا کہ تہاڈا ولاگ کیوں نہیں آیا۔ صبح دا ناشتہ ساڈا جی 10، 11 وج گئے نا، ٹائم کی ہو گیا؟ کیسا بنا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے جنت گل دی نا مالش کیتی ہے تے ہن اینوں شاور کرانا، اس کر کے اینوں میں ٹاول دے وچ پھڑیا ہویا وا۔ تے نالے عمران دوسرا کاکی دے، جیہڑا امی دے سوٹ نال فراک بنی سی نا۔ تے ہاں جی۔ کی ہویا نو؟ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ کی ہویا؟ ٹچ بٹن۔ ٹچ بٹن نہیں سی لایا درزن نے؟ ایہدے لوائے سی نا تے خراب ہو گئے سی۔ ایہہ کیویں لتھے ایہدے؟ اوہ بس جدوں چیک کرن گے جلدی چ ایداں کر کے ڈاکٹر بٹن کھولے، ہاں۔ اچھا۔ ایہدے بٹن کھولے نا تے اوہ نکل گئے۔ ہاں، ٹٹ گئے سی۔ ایندا کتھوں لوانا؟ ایندا بیک سائیڈ تے اک لگنا ایہدے۔ ایتھے اک لگنا؟ ہاں۔ ایہدے دو خراب ہوئے تے دو ایہدے لگنے۔ او، اینوں کہندے مینوں نواؤ چھیتی جا کے۔ گرمی ہے نا، نہیں، نہیں کر۔ ہاں، گرمی جی بہت ہو گئی۔ اج درجہ حرارت جیہڑا ہے نا، اوہ 40 ہیگا۔ کل 42 درجہ حرارت سی اپنے کول گرمی دا، بہت ہو گئی۔ الحمدللہ جی بٹن لگوا لئے، لیکن جیہڑی دکان ہے نا، ایہہ بڑی اوکھی لبھی ہیگی، لکویں جی دکان ہے۔ آ دیکھو ماشاءاللہ جی، بچی دی میں کپڑے نوں بٹن لگوا کے تے سدھا ایتھے آ گیا بھائی ہوراں کول۔ ماشاءاللہ گھر دی رونق پئی ہے، نال اگ بل رہی ہے تے بھکھ رہی ہے، حقہ بلن لگا۔ دراصل نا گھر دیاں دی اج طبیعت نہیں سی صحیح، میں کہیا روٹی جیہڑی نا اوہ پھڑ لیونے آں جا کے بھائی ہوراں کولوں، تے پنج روٹیاں دے دیو، فیر جا کے اسی وی صبر شکر نال کھا لئیے۔ کھانی چاہیدی کہ نہیں کھانی چاہیدی؟ بہت کھانی چاہیدی، بہت۔ بہت کھانی چاہیدی، زیادہ۔ لو جی، ایہہ روٹی ہے۔ بھکھ لگ گئی مینوں، میں آکھیا روٹیاں لے لئیے۔ سالن میں کہیا جا کے کہیں نے گرم کر کے تے کھائیے۔ میں کہیا اوہدی تکلیف ہے لت چ، تے میں کہیا روٹی چل اج باہروں ہی لے لینے آں۔ لنگڑا لنگڑا کے۔ لنگڑا لنگڑا کے کی جی اگے ہی ٹر رہی ہے۔ آہ کپڑے ٹھیک ہے؟ صحیح۔ ٹچ سارے لگ گئے۔ ٹھیک۔ ٹچ بٹن دو اینوں لگے، اک اوہنوں لگے۔ ہاں جی، جی۔ تے آہ سارا مال گودام باہر کیوں کڈھیا ہویا؟ اوہ میں نا کمرے چ صفائی کر رہی سی، کچرا بہت زیادہ ہویا سی۔ اچھا، کر لئی؟ نہیں، اجے کرن دے۔ اچھا، صفائی وی اجے کرنی ہے۔ واہ جی واہ۔ ہاں جی۔ کل جا کے تینوں ڈاکٹر نوں چیک کروانے آں، دوائی لینے آں، ہیں؟ ناشتہ کر کے نا صبح صبح ہی ڈاکٹر کول چلے جاواں کہ رش اوہدے کول ہوندا۔ ماشاءاللہ دی جنت گل جیہڑی ہے نا، نہا نہو کے ستی پئی۔ میں کہیا بھئی شیمپو وی صابن وی ایتھے ہووے۔ کیوں؟ دھو کے رکھے نا تاکہ ایتھے خشک ہو جائے گا تے فیر میں اندر آ۔ سکا کے سر صحیح ہے، ماشاءاللہ۔ ہن صحیح ایہدا سر رکھیا توں، ہن صحیح سر بنے گا۔ کافی سسٹراں کمنٹ کردیاں جی، ایندا سر جیہڑا نا چک کے رکھو۔ مقدس، میں کہیا ماشاءاللہ جیہڑا نا چڑیاں دی رونق لگی کچن دے وچ۔ آ سنو جی آوازاں۔ چڑیاں نے نا، اوہ چڑیاں دے نکے نکے بچے آ۔ آ چوگ دے کے آ رہیاں نا۔ تھوڑا تھوڑا کھانا لے کے نا چونجے وچ تے بچیاں نوں خوراک دے رہی۔ ہاں، ایداں ہی کردیاں۔ میں کہیا رونق لگی ہے، چوں چوں چیں چیں چوں ہوئی۔ انہاں آوازاں نال لوک ترس جاندے آ۔ رات وی دن وی۔ رات وی دن وی۔ الحمدللہ جی، کھانا شانا کھا لیا شام دا، تے پر اینا کہ دیکھو کہ میرے نا انی زیادہ تکلیف ہون ڈئی ہے۔ اوہ دوسری چارپائی دے اوپر جنت نوں سلایا ہویا سی تے اٹھ کے رون لگ گئی۔ میں اٹھن دی کوشش کردی، میرے کول اٹھیا نہیں جاندا، یعنی کہ نا انی زیادہ تکلیف ہو رہی لت دے وچ۔ تے انشاءاللہ نا صبح نوں ڈاکٹر دے کول جا کے چیک اپ کراواں گے تے میڈیسن لواں گے انشاءاللہ۔ پتہ نہیں بندا کہ نہیں، کیونکہ میرے کول تریا تے جاندا نہیں ہیگا۔ تے کوشش تے کردے پئے آں کہ نا ولاگ ساڈا بنے، کیونکہ ساڈے بھین بھرا انتظار کردے آ۔ بس طبیعت خراب کر کے نہیں نا، ولاگ نا بن نہیں رہیا۔ کدھر چلی ہن؟ لہسن چھلیا سی نا، اوہدے ہتھ توں۔ لہسن چھلیا سی؟ ہن تر کے چلی جائیں گی؟ فیر جلن۔ جنت نوں ہتھ نہ لائیں لہسن والے، دھو لوے ترا۔ چلی جائیں گی؟ لت چک کے رکھ نا۔ وزن نہیں آ رہیا۔ وزن نہیں آ رہیا؟ آسرا دیواں؟ ہیں؟ تھوڑا تھوڑا وزن کر کے دیکھ بھلا۔ نہیں تریا جا رہیا۔ چلو، میں تینوں آسرا دینا۔ ہوا وی جیہڑی نا ہلکی ہلکی چل رہی ہے تے ٹھنڈی چل رہی ہے۔ بارش لگدا ہے کتے ہوئی ہے، کیونکہ آسمان تے جی بالکل کوئی تارا نہیں، سارے جیہڑا ہے نا بدل نے۔ تے چند وی جیہڑا ہے نا ویسے دھندلا ہیگا۔ ادھر کدھر جا رہی ہیں؟ ٹھہر جا۔ کندھ نوں پھڑنی۔ کندھ نوں پھڑنا۔ مینوں پھڑا بازو، کندھ نوں مرنا، میں لے چلدا۔ میں کہیا اج صبح تے درد ہون لگ گئی سی۔ صبح تھوڑی گھٹ سی، پر ہن زیادہ ہو گئی۔ نہیں، انشاءاللہ صبح جیہڑا نا، فیر وی تھوڑا بہت ٹردی پھردی رہی۔ ہن ڈاکٹر کول صبح لازمی جانا۔ 8 وجے ڈاکٹر نے بہنا تے اس توں پہلے پہلے آپاں جیہڑا ناشتہ نوشتہ کر لینا، سمجھ گئے؟ ٹھیک۔ کیونکہ جی اسی جانا اک دو دناں تک، تے اس توں پہلے پہلے نا دوائی لے لئیے۔ ہن جی، دوسرا نا ولاگ دا ایتھے سٹاپ کردے تے انشاءاللہ صبح نوں چلاواں گے، کیونکہ نا میرے لت دے وچ نا بڑی درد ہون ڈئی، میرے کول تری نہیں ہو رہیا، تکلیف بہت ہو رہی۔ تے نالے ہن سونے the time ہو گیا، ہن سو جاندے آں تے باقی دا ولاگ جیہڑا نا انشاءاللہ صبح تہاڈے نال شیئر۔ ہاں، ملاں گے وی انشاءاللہ صبح فجر ٹائم۔ ٹھیک ہو گیا۔ جنت گل نوں سدھیاں کر۔ السلام علیکم، صبح بخیر سب میرے بھین بھراواں نوں۔ تے درد میرے اوداں ہی ہے تے نا صبح اٹھے، ارادہ بنایا سی وی صبح اٹھ کے نا ٹائم دے نال ناشتہ بنا لوں گی، پر اٹھ ہی نہیں ہویا تے اینی تکلیف آ۔ ہن ڈاکٹر the time ہو گیا تے ہن چیک اپ کران جا رہے ہاں۔ شکر ہے جے تیرے کول چپ کر گئی ہے۔ السلام علیکم، صبح بخیر میری یوٹیوب فیملی۔ جنت گل نوں جی پہلے میں پھڑیا ہویا سی تے چپ ہی نہیں سی کردی پئی، روئی جا رہی سی، روئی جا رہی سی۔ ماں کول جداں ہی میں کہیا اینوں پھڑ، پھڑیا تے فوراً ماشاءاللہ چپ کر گئی۔ ہن سکون نال لیٹی ہوئی ہے۔ میرے کول پتہ نہیں کیوں رون لگ جاندی ہے۔ پتہ جھوٹے ماہیاں لین جا رہی ہے۔ ہاں جی، آہ رنگیلی کھڑی کیتی، اینوں باہر کڈھنا۔ ٹھہر، ٹھہر، مینوں بوہا کھول لین دے۔ ہولی ہولی ٹر کے چلی چلنا دروازے کول، بوہا کھولدا۔ رنگیلی لے اوہناں تو بہہ۔ ہسپتال اسی الحمدللہ پہنچ گئے۔ جنت گل نوں جی میں پھڑ لیا تے مقدس نوں آسرا لے کے اتردی ہے۔ جنت گل سوں گئی ماشاءاللہ۔ نیند آ گئی۔ چڑھ چل، چڑھ چل۔ الحمدللہ جی دوائی تے اسی لے لئی اے تے جنت گل وی ماشاءاللہ سوں گئی۔ الحمدللہ جی گھر آ گئے آں، شکر الحمدللہ۔ تے تسی سب نے میرے بھین بھراواں نے دعا کرنی ہے کہ جیہڑی دوائی اسی لے کے آندی ہے نا، اوہدے نال اللہ پاک مینوں شفا دے دے، کیونکہ 5 سال ہو گئے آ اسے درد نال نا، کدی درد ہٹ جاندی، کدی شروع ہو جاندی۔ تے جدوں شروع ہوندی فیر مہینہ مہینہ، دو دو مہینے رہندی، تے فیر اوہ میرے واسطے پریشانی بن جاندی بہت۔ تے چنگے چنگے ڈاکٹراں نوں چیک کروایا، ایکس رے وغیرہ وی اوہناں نے کروائے، اوہ وی کروائے، اوہناں چ وی کچھ نہیں ہویا۔ تے دوسرا حکیماں کول وی تے ہر جگہ تے جا کے دیکھ لیا، جتھے جتھے سانوں پتہ چلدا نا، اوتھے اوتھے جانے آں، جا کے چیک کرانے کہ چلو کتے توں شفا آ جائے۔ الحمدللہ جی، جنت گل نوں میں سلا دتا وا تے ہن نا میں جلدی نال ناشتہ بنا لواں، کیونکہ دوپہر ہو گئی۔ اندر دوپہر دا تے صبح دا ناشتہ تے دوپہر دا کھانا اک ہی ہو گیا۔ کچھ چیزاں میں رکھ لئیاں تے کچھ رکھن والیاں وا، اوہ رکھ کے تے فیر ناشتہ بنانا شروع کر۔ مقدس، گھڑیاں چوں پانی وی مکا پیا تے انہاں تے مٹی بڑی آئی پئی، ایہہ وی دھون والا ہے، بالکل ہی خشک ہوئے پئے۔ لکڑاں بریک بریک کٹ کے دیاں کہ موٹیاں چاہیدیاں؟ بریک، موٹے۔ بڑیاں لکڑاں اینیاں۔ لکڑاں تے بہت آ۔ میرا نا دل کری جاندا پانی پیتی رکھاں، پیتی رکھاں، گلا خشک ہو جاندا۔ تے پانی دی لیا دینے، ایتھے کول رکھ لا۔ بوتل دے دے میں ایتھے کول۔ چل میں ایتھے لیا دینا۔ شکر الحمدللہ جی، صبح دا ناشتہ ساڈا جی 10، 11 وج گئے نا، ٹائم کی ہو گیا؟ 11 دا ہی ٹائم ہو گیا۔ صبح دا ناشتہ اسی 11 وجے کرن لگے آں۔ سالن وی میرے خیال کوئی نہیں۔ اچار پیا ہے نا؟ ہاں جی۔ ہاں، چلو اچار نال کھانے آں۔ کداں شر شر دی آواز آندی ہے۔ دسو، کیسا بنیا؟ اگ جیہڑی نا دراصل پورے توے تھلے جل رہی ہے۔ جوش و حواس۔ ہاں، جوش و حواس دے نال، ہوش و حواس دے نال اگ جل رہی ہے۔ الحمدللہ جی، سالن وی بن گیا، سالن کہتا، یعنی کہ چائے وی تیار کر لئی اے تے پراٹھے وی تیار کر لئے۔ سالن جیہڑا وا نا، تھوڑا جیہا پیا سی، میں کہیا کولے دے اتے رکھ کے نا تے گرم کر لیندے تے ایتھے بہہ کے کھا لیندے۔ کیونکہ جداں میرے کول تریا نہیں جاندا تے سارا کچھ اندر تے جا ہی نہیں ہوندا، گرمی وی بہت ہے۔ اج جیہڑی ساڈی جی روٹی the time ہے نا، ناشتے the time ہے، ایہہ 12 وجے the time ہے، یعنی کہ 12 وج گئے تے اسی ہن ناشتہ کرن لگے۔ لکڑی کڈھ دیاں؟ ہن لوڑ تاں نہیں ہے نا؟ نہیں۔ تاکہ دھواں ایتھوں بچے۔ اوئے ہوئے۔ چلو جی، پاؤ چائے۔ الحمدللہ جی، ناشتہ وی کر لیا، کھانا پینا کھا پی کے تے برتن وی سمیٹ لئے آ۔ میں تے عمران نے رل کے کیتے، کیونکہ میرے کول کلی کول ہونے نہیں۔ تے چلھے دے کولوں سواہ وغیرہ وی چک تی، لکڑاں وی چک کے سمیٹ دتیاں وا۔ تے ادھر جیہڑے کڑونجی، ایہنوں وی صاف کر دتا، کڑونجی نوں تے گھڑے جیہڑے دھوتے آ، تے ایہناں چ پانی بھرن والا اوہ بھر دین، تے نالے ہن دوائی the time ہو گیا، دوائی کھا لینی۔ صبح تے میں دوائی کھا لئی سیگی، تے ہن دوپہر دی جیہڑی دوائی ہے نا، ڈاکٹر نے کہیا سی اوہ کھانی، تے ہن اوہ کھانی۔ ہن جی اندر چلدے آں تے جا کے تھوڑی دیر نا ریسٹ کردے آں تے باقی فیر کم جیہڑا نا شام نوں کراں گے۔ تے کیونکہ ساری صفائی وغیرہ وی ہو گئی ہے، دھپ بہت زیادہ، کڑکنی دھپ آ تے گرمی بہت ہے، تے اندر چلدے پکھے دے۔ تے نال نا جس طرح طبیعت اس وجہ توں خراب آ، تاں کر کے ساڈا کل دا ولاگ نہیں آیا سیگا۔ تے کافی میری بھیناں نے کمنٹ کیتا کہ تہاڈا ولاگ کیوں نہیں آیا، تے میری وجہ توں نہیں آیا سی کیونکہ میری طبیعت نہیں ٹھیک سیگی۔ تے دعا کرنی سب نے میرے بھین بھراواں تے، تاکہ میں جلدی صحت یاب ہو جاواں تے انشاءاللہ فیر ولاگ آیا۔ اج دا ولاگ دا اتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے جی۔ اللہ حافظ، اللہ نگہبان۔